تاریخ تبری والیاں نے لکھیا جدو امام پاک اپنے 6 ماہ دے لیے اصغر نو ہتھاں تے چایا تے چاہ کے نہر فرات دے کنارے تے گئے تے جا کے کہندے نے یزیدیو تہاڈی لڑائی تے حسین ابن علی دے نال بچے تے ساریاں دے سانجے ہوندے نے بچیاں نال تے دشمنی کسی دی نہیں کیتی جاندی میرے علی اصغر نو پانی دے دیو امام دی گل کرنی تے ظالماں نے تیر پھیریا تے تیر لگیا معصوم علی اکبر دے گل دے اندر امام پاک حضرت علی اصغر دے خون دا چلو بھریا رب العالمین دی پاک بارگاہ دے اندر اچھال کے آسمان ول بلند کیتا بلند کر کے ای دعا پیا منگدے نے یا اللہ میں اپنا 6 ماہ دا بچہ علی اصغر بھی قربان کر کے تیری رضا تے راضی ہاں اللہ تو بھی حسین دی قربانی قبول کر کے حسین تے راضی ہو تاجدار گولڈا نے یہی گل کی تھی آپ نے فرمایا کہ اس بات کا ثبوت دیا اصغر کی جنگ نے شیروں کا شیر ہے بچہ حسین کا شیروں کا شیر ہے بچہ حسین کا افضل کل جہان سے بولو گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین اس کا نبیوں کا تاجدار ہے ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی تو صدیاں حسین کی تو زمانہ حسین کا صدیاں حسین کی تو صدیاں حسین کی تو بولو زمانہ حسین کا اکبرو اصغر پہ جان قربان ہو میرے دل کے تاجداروں کو سلام میرے دل کے تاجداروں کو سلام کربلا کے جان ساروں کو سلام ایمی سلام نہ پیا کر دے میرے امام پاک دا بچہ شیر آپ دے گھر والیاں نے بڑی جوان مردی دے نال اپنا خون دا آخری قطرہ بھی رائے خدا دے اندر